کھلوویں نا، اے کتے دا پوترا۔ ہر روز میں جھاڑو دینا، توں بھج کے کاہلا ٹپنا اے۔ اوئے، ایہہ تے سولنگ تاں کوئی نہیں لگیا۔ ایہہ ساڈے گھر دا بوہا اے۔ کسے کھوتے دا پوترا۔ جاندی ویری پیراں نالوں مٹی تے بندہ چھانڈ کے لنگھ جاندا اے۔ او کسے ڈلیے دی دھی اے، مینوں پہلوں اس گل دا جواب دے، قصور میرا کی اے؟ سرکاری روڈ اے، میں آندا جاندا پیا، میری غلطی کی اے؟ تیری غلطی ایہہ اے، نموزیا، توں ٹپنا اے تے پیراں نال اینا اینا گوہا لگا ہوندا۔ او جنگلیا، میں جھاڑو روز دینی آں اور سولنگ صاف کرنی آں، توں روز ہی ترکا دینا اے۔ گل واقعی تیری صحیح اے، اگاں توں بعد میں ٹپیا نا تے جتی سر تے رکھ لیا۔ بھرا کیڈا چنگا، اللہ جانے توں کیہی بیماری اے بوڑ۔ توں ببلی نوں بہن دینی اے، کسے کھوتے دا پوترا۔ Yeah, boy. جی ٹھیک ٹھاک، دعاواں، اللہ دا شکر اے۔ نی بڈھی کنجری! شرم تاں ویسے کائی نہیں بندیاں وچ۔ آ میں دوئی واروں جھاڑو لائی کھلوتی آں۔ آ تہاڈیاں لتاں چ پریس دے کنڈے وڑن۔ تہانوں شرم نہیں آندی؟ میں جھاڑو لانی آں۔ ہن بڈھی کنجری وی تھکیوا لاندی پئی اے۔ کمال والی گل اے، اندروں رضائی پا لے ایتھے۔ میں رضائی کیوں پاواں؟ ایہہ دتا فاٹا توں بعد میرے بازار چ نہ پیا ٹپیں۔ ایتھے ایں کر، توں ایتھے سوٹا لا کے بہہ، کوئی لنگھے نہ۔ دمی مونجھے ایتھے تھاپیاں تھپنیاں۔ مڑ میں ویکھساں کیہڑے تہاڈے پیو ایتھوں ٹپدے ہن۔ اساں ٹپنا ہی ٹپنا، ہن اسی کدھوں جائیے؟ اودھوں جگہ کی واہیاں چ لنگھیے؟ او کر، میں تیرے پس والے دیونی آئی۔ فونڑی لا لینی نی۔ آئیاں، آئیاں، شرم تے نہیں آندی نے۔ جیویں گھر تے ماں بہن ہی کائی نہیں ہوندی۔ خوارے مینوں ویکھ کے فون کردا ہوندا جان کے۔ اسی تیری کیہڑی ماسی نوں کردے ہوننے آں، اسی تاں آپدے گھر ہی گل۔ اے مچھاں والی کتی، توں آری کر کے ماسیاں نوں کال۔ خبردار جے میری ماسی نوں گل کیتی تاں۔ آدی بہن نوں کر، آدی ماں نوں کر، آدی مسیر نوں کر، آدی پتریر نوں کر۔ ہن میری ماسی پھپھی دے بارے گل کیتی نا، تے بوکر میں تیرا ڈونگے والی جڑنی اے۔ تے بکواس نہ کر، اگاں دفع ہو۔ آواز کریندا کی اے؟ اج ویسے وی آنی آں پپلی نوں ایتھوں دیوار کر۔ اوئے میں جھاڑو لا لا کے تھک گئی آں۔ لوکاں گند ماری رکھدے نے۔ سکون نوں آنی آں مینوں ٹال پتھر لوا دے۔ اج لو جھاڑو نہیں، ٹپڑیاں تے کم لگسی۔ گل میری سن۔ ہاں۔ خبیث دی بچی آ۔ ایتھوں آرام نال لنگھیں۔ اچھا۔ او پپی، پپی نہیں، پپی جیا، اوندی جیہڑی سوانی اے، او کسے نوں روڈ توں ٹپن نہیں دیندی پئی، آندی میں بہوں کر دتی تے ایویں کدے بہوں کرنا جمبی نہ۔ اور بھائی۔ تے نہ حرکتاں کیتیاں کرو نا، نہیں حرکتاں او تہانوں گل کردی۔ آ جاؤ، آ جاؤ، مینوں تہاڈا انتظار اے ظالمو۔ تہانوں رحم ہی کوئی نہیں غریبنی تے آندا۔ اپڑو، اج میں تہاڈیاں ٹنگاں نہ بنھیاں تاں۔ ہے نمونہ جیہا، کردا کی اے؟ آ مینوں بگے رکھ۔ نی چمٹے دے منہ والی، بوکر لے کے او سچا ہے گئی۔ وی اگوں بوکر لے کے کتی کھلوتی سی تے بہو بہو کر لئی سی آپاں نوں۔ وے وے کر لئی سی۔ نی چمٹی آ، نی چمٹی دی سواݨی آ نالے۔ شرم حیا آندی کائی نہیں۔ اوئے غیرت تہاڈے سارے ٹبر وچ کوئی نہیں۔ پیدائشی بے غیرت ہو لگدا اے۔ میری گل سن، اک منٹ، اک منٹ۔ ایڈی توں غیرت والی اے تے کتے ہور دا جا کے مکان لے لویں، تینوں کی اس آکھیا ایتھے بیٹھی رہو۔ ہن لوکاں تے ٹپنا اے۔ ہاں، لوکاں واسطے تاں ایتھے میرے گھر والے سولنگ لوا کے چھڈیا ہویا۔ تہانوں حیا آ جاوے۔ پیا پر وائیاں تھوڑیاں پئیاں نیں، اودوں لنگھ جاوو۔ اوئے اوئے، بوٹی تاں پراں کرو۔ تے اوتھے جیہڑے تیرے پیو دی ہر شے گڈی پئی، اگلے اوتھوں وی سانوں مارسن۔ ایہہ تاں بازار اے، سرکاری بازار اے، توں روک ہی نہیں سکدی۔ ہیں؟ او میرے پیو دا اے؟ ہاں جی۔ لکھ دی لعنت ای، او تیرے پیو دا ہووے گا، او تیرے خاندان دا ہووے، میں جھاڑو نال تیرے پچھل بھن دینے نیں۔ مار کے تے وکھا جھاڑو مینوں کیویں وجدا اے۔ اگاں جاوو۔ اج ٹپے نیں، اج توں بعد ایتھوں نہ ٹپیا۔ نہیں تاں قسم خدا دی میں لتڑ اتے مارنی اے۔ او لڑو نہ، لڑو نہ، لعنت او جیہڑی توں لا لئی، بھج چلیے۔ توں تاں مینوں چنگا ہی نہیں لگنا، زہر دی پڑی لگنی اے توں مینوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میاں، تیرے نال اک گل کرنی اے۔ حکم کر میرا بھرا۔ تیری سواݨی سانوں راہ سرکاری توں ہی نہیں لنگھن دیندی پئی۔ کیہ گلوں؟ او آندی وی تے نہ لنگھو، تہاڈے پیراں نال کدی کچھ آندی، کدی کچھ آندی۔ میں فون سندا جاندا، میں کہ منہ دینے ٹریا آندا، میں بے عزتی چا کیتی سی۔ او یار، اوندا غصہ نہ کرو میاں۔ ہے ایویں دی، تہانوں پتہ ہی ہے۔ او آ ویکھے نا، گھر وچ جھاڑو ماردی نا تے صفائی ہوندی، میں گند پاواں تے او لڑن لگ جاندی۔ اوندی گل دا غصہ نہ کیتا کرو، مہربانی۔ اونوں سمجھا لا۔ سمجھا لیساں میں یار۔ جے اونوں نہ سمجھیو ای، تاں اسی مڑ تینوں سمجھا دینا ای۔ اچھا۔ ایہہ اونوں دس لویں۔ چل ٹھیک ہے یار۔ ٹھیک ہے۔ ذلیل ہو گیا میں، ایہہ سوانی میں ذلیل کر دتا۔ بھئی سرکاری راہ ہے، انہاں نوں ٹپن دے۔ ایہہ نویں راند خریدو ہے۔ ایتھے آوانڈھی گوانڈھیاں وچ اسی رہنے آں تے اگلیاں ایں جمبنا بھئی جیویں جیہڑا نا۔ میں تاں پائے مصیبت تے گیا۔ کری نوں اج آ لین دے۔ تے آ بڑا ہی نویں آ گئی۔ وے پپلی، توں میری گل سننا ہے کہ نہیں؟ توں آدی رن نوں سمجھانا ہے کہ نہیں سمجھانا؟ اوئے ہویا کی ہے، ہویا کی؟ او جیہڑے ڈرامے باہر کردی ہے کہ تینوں انہاں دا نہیں پتہ، ہر بندے نوں تاں کتے وانگوں وڑ کے پے جاندی۔ اوئے پچھوں لالا میرا سجا پیا بہوں کرانا۔ او یار، لنگھدے ٹپدے تے بہوں کرانا جوڑ جاندی، آندی میں صفائی کیتی ہے۔ اوئے، آ میرا بھرا، تسی مینوں ایتھے نہیں رہن دیونا۔ پہلی تاں گل ایہہ ہے بھئی میاں مینوں پیسے دے دیو تے میں واندا رہنا، مینوں ٹکن دیو چا یار، چار گھر بیٹھے ہوئے نے تے مینوں تاں ٹکن دیو چا یار۔ یار ویکھ لا، تیرے نال بھراوا تمیز نال گل پئے کرنے، توں تاں کڑوی گیا۔ او لتر دے منہ والیا، میرے نال تمیز نال گل کر۔ اگے اک آیا، آدی سوانی نوں ٹھال کے رکھ۔ او یار، میری سوانی تانوں لبھی ہے؟ کوئی تمیز نال گل کر، کوئی تمیز دے دائرے وچ آؤ۔ اچھا، اونوں توں روکدا نہ پیا، دھر دھر سانوں کیتی جانا، مرضی ہے بھرا تیری۔ اور باجا چلیے۔ میری گل سن، جیویں سوانی نوں وڈھن دی نا کتر دی عادت ہے راہ وچ، اوویں اینوں گھر وڈھن دی عادت ہے تے بندے کول آنا ہی نہیں چاہیدا۔ ٹک، ٹک، تھوڑا جیہا، سوانی میری نال بکواس نہیں کرنی۔ اوئے توں وی ٹک۔ تیری سوانی لوکاں دے بندیاں دے اُتے بوکرا چلیندی، اس ویلے نہیں پتہ ہوندا۔ آپ تاں رن بن کے گھرے بیٹھا رہنا۔ اونوں دو جھاڑو ایں چھڈن واسطے دتے ہوندے نے، بھئی ایویں مار کے لوکاں نوں تنگ کیتی رکھ۔ اصل میری سوانی ہے سوہنی، تے تانوں ہے ساڑ۔ او میاں، کوٹھی تے رکھیا ہویا ڈیوا، مٹھی گل کرو۔ واندا رہ ایتھوں، واندا رہ۔ اور باجیا چلیے، اس کائی نہیں سن۔ بدتمیز جیہا نہیں ہوندا تے۔ ایہہ جیہڑی ہے نا لتر دے منہ والی، اکری اینوں آ لین دے اج۔ میں اج بیٹھا۔ سور تے سور جیون ہی نہیں دیندے۔ ہائے، آئے کیویں مچھی جیڈے آنے کڈھی کھڑا۔ آ جا، آ جا بالما، تیرا ہی انتظار آ۔ ہلا۔ آ کوئی جیون دیویں کہ نہ کوئی چار دے۔ آ کوئی جیون دے چا مینوں۔ ہن میں کی یا بھگت لیا ہے؟ آ تیریاں شکایتاں ایتھے آئیاں نا کہ تیری سوانی سانوں راہ توں نہیں ٹپن دیندی۔ آ کوئی کھولا ہے تے وی ڈھواؤں میں۔ آ کوئی کھولا تے وی ڈھواؤں میں۔ ایندے مگر لگی رہی کر بہو کر دے۔ آ تیرا پوے 70۔ میں ہن تک بوکرا دے دے کے باہر آ گئی ہاں۔ میں جیہڑی بوکر دینی آں، اتوں کتے دے کتے لگ جاندے نے۔ اوئے میں کسے دے پیو دی ملازم ہاں، جیہڑے لازم پچھے میں جھاڑو لانی آں؟ کدی انج آندے نے، کدی اوں آندے نے، کدی اینج آندے نے، کدی بیک آندے نے۔ کوئی احساس کیتا کر۔ اوئے میں تیری بیوی ہاں، نوکرانی نہیں۔ او چمٹو، چمٹو، کوئی عقل کر چمٹو۔ کوئی عقل کر، کوئی جیون دے چار دن مینوں چمٹو۔ او تینوں جدن دا پرنا لیندا نا، جھاڑو، شکایتاں آ رہیاں۔ ایہہ چمٹو ناں کیندا؟ ایہہ تیرا ناں ہے چمٹو۔ ایہہ چار مرلیاں تیرے پیو دیاں نے، ایہہ چار مرلیاں میریاں نے، میں آدے خون پسینے دیاں لئیاں ہوئیاں۔ تے چار مرلیاں نوں ٹکن دے، توں جاونا تے جی بسم اللہ جا۔ آ ٹی وی آ۔ ہیں؟ ایہہ کیندا ناں ہے؟ ایہہ تیرا ناں ہے جی، او جے تیرے کم ہن، تیرے لچھن ہن۔ میرے کنے ناں ہو گئے نے؟ چمٹو، ٹی وی۔ نادیہ۔ میں مڑ جاواں۔ تے توں جا، ایتھے لیندے کی پئی، واندی رہ۔ بار بار ہتھ تے میں کی ہلکا ہویا کھڑا۔ ہلکا ہویا کھڑا۔ واندی رہ بھائی۔ آ کپڑے چا، دفع ہو۔ سچی بات جا۔ جا، میں تیری کائی نہیں لوڑ۔ مڑ میں جاواں؟ اتے جا۔ چمٹو جے ذلیل کیتا ہویا چمٹو۔ جدوں کدوں ویندے اڑامن۔ او باؤ ہو۔ اوئے اج سانوں راہ توں روکی کھڑی ہے۔ ہلو۔ کھڑو۔ دارا۔ ہن جاندی پئی، ہن کی آئی میرے نال؟ آئے کدے تریور لئی جانی ہے؟ ایہہ میرے تریور مینوں ماں پیو دتے ہن داج وچ۔ میں انہاں دے کول جاساں کہ مینوں سامان سنے گھر دتا اس۔ او، گل سن میری، اوقات تہاڈی مگروں ایہو ہے۔ آ تینوں اک چٹنی ڈجی آئی، آ اک چھڑی ڈجی آئی، آ اک لتو ڈجا، آ اک بوکر۔ تے نالے توں تاں بوکر نوں بندہ بنایا نا، زندگی ایندے نال گزرنی تے دفع ہو جا۔ میری ماں جتی بنا کے دتی ہے نا، ہک دن نہیں میں تیرے بوکر دتی چوترے توں۔ میری ماں دی شئیاں دتی نوں گل نہ پیا کریں۔ باقی میری جتی دا پولا ہے، او لبھ کے دے۔ کر کی لیسیں؟ میں کچھ نہیں کروں، میں جاندی پئی آں۔ جا مگروں لہہ تے جان چھڈ۔ تے اگاں تے جائے نہ جا۔ بیڑا غرق ہووے انہاں شریکاں دا، میرا گھر برباد کر چھڈیا اینے۔ اوئے نہ میں آ جھاڑو دیندی، نہ میرا گھر خراب ہوندا۔ ہک وار مینوں ابو کول جا لین دے، انہاں نوں میں پچھساں تے دوئے کھوتر پوتر کول میں طلاق لے کے چھڈساں۔ ہاں، بولدا پیا ہے کوئی، کون آؤ؟ ہاں میرا پتر، کوئی آؤ ہویا۔ چاچا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور چاچا، رانے، کی حال ہے؟ بسم اللہ، میرا چاچا کالا۔ اور باجی، کی حال ہے؟ اور کترے رو؟ نہیں، میری بہن، اس تے تیرے پیو دا سنیا ہی بیمار ہیگا تے اس تے تاں آئے گیا سی۔ ہاں، میرا پتر، میں ہن دوائی لے کے شہروں آیا۔ چاچا، توں ایتھے بہہ جا۔ بہہ جا، بہہ جا، توں بہہ جا۔ ہور سنا، تسی ٹھیک نے؟ میں ٹھیک۔ نالے تیری بہن تے کسے نوں جیون ہی نہیں پئی دیندی۔ پتہ نہیں اوہنوں کی بیماری ہے۔ بوکر دیندی پئی ہوندی، جدوں وی ٹپو اودوں ہی بوکر چائی ہوئی ہوندی ہے۔ اے میری ماں نے مینوں بوکر دتی ہیگی۔ اوہو ہی دبی ہوئی ہے، دیر رات بوکر دتی جاندی، دتی جاندی۔ جو کوئی ٹپ جاندا تاں اوہنوں 500 گال کڈھدی ہیگی۔ اے منحوس جئی۔ منحوس ہی ہے تے ساڈی کنڈ ویکھو۔ گھڑے نہ خدا تیلے وچ چھک لیسے۔ ایڈے ایڈے تیلے وچ پھسے۔ گل نہیں کردی۔ چھوریاں نوں تاں کوئی گل نہیں کردی تے بندیاں نوں بوکراں نال دو چا کردی۔ اچھا۔ پتہ نہیں ہن آندے تے ابا آپے نوں سیٹ کر لے۔ اوئے آ میری دھی رانی، تیرا کی حال ہے؟ اے آ داج دے بھانڈے جیہڑے اساں دتے ہن تینوں، تے آ جتی، تے آ شیشہ، آ کپڑے تے بوکر، اے توں چا کے تے اوراں۔ نا حرام کیتی کھلوتی، پپلیاں نوں بھجانا ہی آ اینا سارا داج دے کے۔ ہاں میرے پتر۔ ابا، شیشہ ویکھیں نا، منہ ویکھ آپدا۔ میرا ایں منہ ہے جیویں ڈولی دا ہوندا۔ شاند پھاند ویکھ مریندی۔ میں فون سندا جاندا تے میرے نوں سو سو گال کڈھی سی۔ اینوں شرم نہیں آندی؟ تسی تاں پہلے مینوں اے دسو کہ تساں شریکاں ہو، مینوں جیون جوگا نہیں چھڈیا۔ اوئے ہن اتھے بہن پرناون آئے نے۔ نی گل تعلیم نال کر، اسی تیرے واسطے اتھے بہناں لا کے بیٹھے ہوئے آں۔ آپ تے گھر وسا نہیں سکی، بوکر دے مگر اتھے رس کے آ گئی۔ آ ویندا پیا بوکر، اتنا سمارے جو اگلی گئی گھاس تے نویں لیاندی ہے۔ اوئے بابا۔ ماں میری دی بوکر نوں ہتھ نہیں لانا۔ میری ماں دی بوکر نوں جیہڑا ہتھ لاندا، میں غریب گھراں دی، او تے سامان اساں دتا ہویا۔ تسی جاؤ اتھوں، میں آپدے پیو نال گل کروں، جاؤ، تہاڈی مہربانی۔ چل چاچا، آپاں چلیے۔ چنگا چاچا، اسی تہانوں ملن آئے آں بس، تے اسی ہن جاندے پئے آں۔ او چنگا بابا۔ جاؤ، جاؤ۔ آ جاؤ۔ نکل۔ چنگا چاچا۔ نکل۔ ابا، مینوں پپلی گھروں کڈھ دتا ای انہاں دے مگر لگ کے۔ آ میرا پت، تینوں آ ماں داج دتا، آ جتی، بوکر، آ کپڑے، آ دیگچیاں، آ تینوں ماں داج دتا، آ کپڑے۔ ابا، توں وی کوئی نہیں سنا تالا، میں کتے ہور تے وگ جاندی۔ میں کی کراں، میں غریب آں توں۔ اے پپلی وی مگرے آیا کھلوتا ای۔ ابا تھلے نہ منشیا۔ توں مینوں ہک گل دس منشیا۔ ہاں۔ آئے توں دھی کیسی جمی ہے؟ ہیں؟ او دھی تاں میں صحیح جمی آئی۔ آئے اگے تیرے کول علمے آئے ہوسن، بیلا میں راہ وچ ہن ٹکرے نے۔ آ میری گل سن، سرکاری راہ ہوندا، اے جھاڑو دیندی اے، او سرکاری راہ توں اگلیاں توں ٹپنا بھائی۔ اے جے سڑ بندی انہاں دی بے عزتی کر دیندی۔ آوانڈ گوانڈ ڈانگاں چا کے میرے سرے ہو جاون تے میرا کی اتھے بھائی قصور ہے؟ میں اوئے تے ساڈی کہیں دی قصور ہے، چھوہر اویڑی ہے۔ ابا، میں اویڑی کوئی نہیں آں۔ اعلان ہویا پرسوں رات دا، میں وگڑی پرسوں رات دی کھڑی آں۔ اعلان ہویا ہے کہ حضرات، اک اعلان سنو، آپدے بازار صاف رکھو، اسی میلاد شریف منانا ہے۔ میں او تاں ساریاں لڑدی، اج مینوں گھروں ہی پھڑ کے کڈھ دتا۔ ہاں؟ اچھا گالا، اچھا گالا، میلاد دا تاں مہینہ مک گیا۔ میلاد دا تاں کھا منشیا نوں سمجھا۔ بڑا سمجھایا اینوں۔ چمٹو جائی۔ اے کیندا ناں ہے؟ اے تیرا ناں ہے۔ بکواس نہ کر۔ توں جو مینوں گھروں کڈھ دتا، او توں ہن ایتھے بھین پرناون آیا ایں؟ تینوں لوین آیا۔ میں کوئی نہیں جانا۔ اس آکھیا نا، سوانی دے ہتھ سوٹا تے چگلاں مارے کھوتا۔ ہائے۔ ہاں۔